پر عزیزان گرامی قدر حضرات میرے حضور جان لگے ایک کو گل فرمائی، میرے حضور ارشاد فرمایا میرے تو بعد میری اولاد نال محبت کرے، میرے تو بعد میری ایک قرآن تے ایک میری اہل بیت، بندیاں دے شابہ انہاں قرآن بھی چھڑ دیتا تے اہل وہ چار بندے کتاباں پڑھ کے چار لفظ پڑھ کے تے او بندے آندے نے شاہ نے تے اسی کی کریے، شاہ نے تے تیرا تکلمہ بھی جاندہ پیا بچا کے شاہ ہی دیتا آئی کربلا جے شاہ علی اصغر نہ دیں دے تو ہم رسی ویندے بتے نہیں کیوں پتہ لگتا ہے اصل دین آیا بھی سر کٹا کے شاہ دے ابھی دین بچایا ہے، گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ حضرت امام زین العابدین جدو بیڑیاں پا کے تے آپ بازار وچ لیا رہے سن تے ایک بندے آکھیا وہ ویکھو باغی آ گئے تے امام سجاد نے اپنے چہرہ اتاں اٹھا کے فرمایا اوے قرآن پڑھی تے فرمایا او دے ایک آیت ہے قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى او پڑھی آ اسا کہ جی پڑھی ہے تے فرمایا جنہاں نال مودت دا حکم آ اسی ہاں اے جنہاں مودت دا حکم آ او شابہ تواڈے جنہاں سن بیڑیاں پا چھڑیاں۔ عزیزان گرامی قدر حضرات جملہ سنو تے سمجھو، بندے آندے مدینے والے مرید صحیح نہ ہے، مدینے والے مرید او بول سن دے مدینے والے مرید صحیح نہ ہے۔ میں آکھیا 56 سال حسین مدینے والے مریداں کول رہے اور نہ کنڈا بھی چبن دیتا، ایویں 4 دی کوفے والیاں کول گئے تے ویکھ لو نہ کی کر چھڑیا، تو گل دی ونڈ لو نا یار، جے مدینے والے چنگے نہ ہے تے 56 سال حسین مدینے رہے مدینے والے کنڈا بھی چبن دیتا تے ایویں 4 کو مہینے گئے نے کوفے والیاں کول، تو نار شے اجاڑ چڑیے مڑ چنگے مدینے والے ہے کہ کوفے والے ہے؟ مڑ من نہ مدینے والے مرید۔ عزیزان گرامی قدر حضرات میرے حضور کریم کائنات آپ پیار کردے سن، بڑی محبت کردے سن، حضور دا وصال ہویا، میرے حضور سرکار دنیا تو ظاہری طور تے پردہ فرمایا، میرے حضور نے صحابہ دا دور آیا، صحابہ بڑا پیار کردے رہے، بڑی محبت کردے رہے، صحابہ دنیا تو تر گئے۔ عزیزان گرامی قدر حضرات مڑ وقت آیا، صحابہ آہستہ آہستہ دنیا تو پردہ کر گئے، کچھ صحابہ تے کچھ باقی تابعین موجود سن، انہاں نوں کی پتہ آیا با حسین نو نبی کیویں لوریاں دیندا اور صحابی فرماندے میں حضور کول گیا تے حضور حسین دے ہونٹ انج پہ چوس دے ہے جویں کھجور دی گٹھلی چوسی دی، تے حضور پہ فرماندے الحسین منی وانا من الحسین، میں حسین وچوں ہاں تے حسین میرے وچوں ہے۔ عزیزان گرامی قدر حضرات حضور بیٹھے سن تے جبریل آئے، ایک مٹی دے کے فرمایا یا رسول اللہ مٹی ہے، حضور فرمایا کتھوں دیے؟ یا رسول اللہ کربلا دی مٹی ہے، حضور نے فرمایا آپ نے عرض کی تھی یا رسول اللہ اے او تھاں دی مٹی ہے جتے تھوڑے نواسے نو شہید کیتا جائے گا۔ میرے حضور گل سنی تے میرے حضور دی اکھاں چ آنسو آئے، میرے حضور دی اکھاں چوں میرے بابا دا ایک شعر ہے، آپ فرماندے کبھی جینا حسن کبھی مرنا ثواب ہے، آنکھوں کو آب اشک سے دھونا ثواب ہے، یہ اعلان کر گئی میرے مصطفیٰ کی آنکھیں اے حسین تیرے غم میں رونا ثواب ہے۔ وہ بندے چنگے ہوندے نے جڑے حسین دے غم میں رون اور رویا کرو، اور ایک دسن والی گل نہیں، جدے دل وچ درد جدے دل وچ کوئی تھوڑا سارا بھی کچھ ہوگا نا پیار اپنیاں دھیاں بہناں دا تصور کرے۔ کچھ بندے آندے تسی ایویں روندے ہو تے اے کی کردے ہو، میں آکھیا مولوی تیریاں ہون بہنا تے تیریاں دھیاں نو وطن چھڈ کے جانا پیا تے میں تیرے تو پوچھاں دا ہاتھوں نکل دین کہ نہیں نکل دے۔ عزیزان گرامی قدر حضرات یزید لانتی پلید تخت نشین ہویا تو انہیں آکھیا حسین تو یا تے بیعت لو یا حسین دا سر قلم کرو۔ عزیزان گرامی قدر حضرات امام علی مقام نو بلایا گیا، بیعت کرو۔ ایتھے ایک جملہ نہ سمجھاواں تے جے سمجھ آوے، حسین پاک نے جدو بلایا گیا نا، حسین پاک جان لگے تے فرمایا کوئی بھائی نہ آوے میرا، کوئی بھائی نال تے آپ ٹرے تے حضرت عباس مگر امام علی مقام روک کے فرمایا بھی تساں سنیا نہیں؟ میں آکھیا برا کوئی نہ آیا تے ہاتھ بن کے فرمانے سنیا میں کدوں آکھیا میں برا سنیا میں تو نکیا ہوندیا تو تھن مولا تے اپنے آپ نو نوکر سمجھے، سنیا علی دا پتر ہے پر نبی دا پتر تے نہیں۔ واہ عباس میں تیری وفا تو صدقے جاواں، نال چلدے چلدے آئے فرمانے سنیا اگا نہ بھی جان دیو تے بوئے تے مینوں کھڑا رہن دیو، بوئے تے مینوں۔ حضرت عباس بار کھلوتے امام علی مقام گئے دربار چون آکھیا جی کہ بیعت کرو۔ امام فرمایا میں علی دا پتر ہاں
میں یزید پلید دی بیعت کرنی۔ امام علی مقام واپس آئے، گھر آ کے اپنیاں سیدہ زینب نو کچھ بہنا ہوندیاں نے انہاں دا دماغ بندیاں والا ہوندا ہے، بھرا نال مشورے کردے سیاںیاں بہنا، سیدہ زینب انہاں وچوں سن۔ امام آ کے فرماندے نے بہن جڑا وہ نانے نال وعدہ نہ کیتا لگدا ہے ہن پورا کرن دا ٹائم آ گیا۔ عزیزاں نے گرامی قدر حضرات، سادات نے تیاریاں شروع کیتیاں، سارے سادات اپنا اپنا سامان بنیا، سارے تیار ہوئے، ساریاں دے نام لکھی گئے نے۔ جو حسین نام لکھا کے باہر نکلن لگے نا تو دروازے دی اوٹ تے کھلو کے سغرا پیاں فرماندیاں بابا میں کوئی نہیں جانا۔ وہ دیاں والیاں اے گلاں بڑے ونڈ نال سمجھن والیاں جے کسی سمجھ آن تے عزیزاں نے گرامی قدر حضرات، امام علی مقام فرمایا دھی تقدیر دا فیصلہ انجے تو جانا۔ امام علی مقام آخری دفعہ نانے دی مزار تے گئے تے نانے دی مزار نو این جفا لا کے تے فرماندے نے نانا جنوں لوریاں دے کے پاڑیا آئی نا اس تیرے نواسے نو ہن تیری امت تیرے شہر وچ نہیں رہن دے۔ عزیزاں نے گرامی قدر حضرات، امام علی مقام اپنے نانے دے روزے تو ہو کے گھر آئے، گھر آ کے فرمایا تیاری کرو۔ جدو تیاری ہوئی تو تے میں مدینے جائیے، واپس آن لگیے تو تے میں رونے ہاں۔ جدو حسین مدینہ چھڑیا ہے مدینہ رون لگ پیا، صاحب چشتی بولے دیا فرما دے گلی گلی مدینے دی چیخ اٹھی جدو کربلا شاید سوار ٹریا کوئی نہیں گھرانا یہ چھڑے میں جویں فاطمہ دا ماں انوار ٹریا ایت جگر حسین دا جاندہ ہے کیویں دیکھ کے بچیوں پیار ٹریا اے روندا ہویا حسین ذیشان صاحب جندرے ماں دے اجدے نو مار ٹریا۔ عزیزان گرامی قدر حضرات، میرے امام نے تیاری کی یا والے او جملہ سمجھے آجے جدو امام نے تیاری کی جدو چھوڑن لگے دروازے تے کھلو کے سیدہ سغرا فرما دیا نے الوداع سکینہ دے بابا۔ جملہ سمجھے آجے، جملہ شاید میں تھن سمجھا سکا۔ امام فرما دے نے امام دی دھی فرما دیا الوداع سکینہ دے بابا۔ امام گھوڑے تے سوار سن، گھوڑے تو اترے تے آ کے دھی دے کوڑ آ کے فرمانے انج کیوں آنی ہے سکینہ دے بابا میں تیرا کچھ نہیں لگدا۔ سیدہ جملہ بولیا تے فرما دیا نے جنہ دا لگدا ہے انہوں نے بھا نو لیا، جنہوں نے پیار کردہ ہے وہ تو نال نہ لے چلیا۔ کہ میرا بابا بھی ہونے ہو تے میں نے وطنہ تے کلہ چھاڑ کے نہ جا دے۔ حسین دین آخری باری پیار دے کے سواری تے بیٹھے دے سیدہ سغرا فرما دیا نے کی دے آسرے اے چھاڑ چلے آئے ایتھے کون میرا غمخار بابا روتی روانگی یاد کر کے اصغر نو کرسی کون میرے نال پیار بابا۔ عزیزان گرامی قدر حضرات، میرے امام مدینہ چھوڑ کے ٹرے نے آخری واری نانے دے روزے والوے کے فرمانے نے نانا جنہوں قرآن دیا لوریاں دے کے وڈا کردہ رہا ہے امت رو دستا رہا ہے حسین اور پیار کرو آج تیری امت تیرے حسین جیڑ نہیں دے دی پئی۔ عزیزان گرامی قدر حضرات، امام علی مقام تیرے نبی دی اولاد مدینہ چھوڑ کے کربلا دے میدان چاہے 7 محرم الحرام نو سادات تے پانی بند ہویا، کتے پانی پی جانور پانی پی پر نبی دی اولاد پانی نہیں پی سکتی۔ عزیزان گرامی قدر حضرات، میرے نبی دی اولاد
پیاسی کربلا دے میدان وچ بیٹھ کے جدو علی اکبر نے پڑھیا اللہ اکبر اللہ اکبر پورا بھی پیاں نے مالکا کتنا صبر نبی دے پتراں دا میں وہ اکھا ویدھا پیا جنہ وچ آنسو نے جوانو اللہ تھان کوئی غم نہ دے نبی دے پتراں دے غماں وچ روڑ والے ہو امام علی مقام دے پتر اذان پڑھی بندے آندے جنگ ہوئی ہے میں جنگ نہیں ہوندی یہ کیڑی جنگ ہے 6 مہینے علی اصغر کو جنگ لڑدا رہا عزیزان گرامی قدر حضرات وارو واری سارے شہید ہو دے رہے آخر حسین بچ گئے جدو امام علی مقام تیار ہو کے جان لگے سیدہ شہر بانو حیاء نے آکے فرمانیاں نے حسین ساری زندگی تو آٹے تو کچھ نہیں بگیا اور میرا 6 مہینے آدھا دل تو پیاسا ہے تھوڑا سارا پاڑی مل جانا حسین فرمانے نے میں منگن آیا وچو نہیں میں دین آیا وچو حسین فرمانے نے سی منگن آیا وچو نہیں لیکن جتے حسین آسمان الویک کے فرمانے واہ مالکہ تیری ہونی یہی مرضی ہے جڑے ٹور کے نہیں جا سکتے حسین چاہ کے نہیں جاوے مسکران دیا ہویا اتر چاہے یزیدیاں در سانو ایج لگ گئے جب حسین قرآن لے آئے شاید صلح کرو ہوئے جدو حسین پتر دے چہرے تو نقاب اٹھائے سامنے کی تک ہر بندہ جملہ نہیں سمجھ سکتا جنہ دے پتر نے جملہ سمجھے آج امام نے سارے آدھے سامنے کر کے فرمایا ہے ویکھ لو میرا 6 مہینے آدھا پیاسا ہے جدو حرمل تیر چلایا ہے عزیزان گرامی قدر حضرات میں کتاباں پڑھے ہے جدو تیر چلے ہے نا تے علی اصغر دے حلقے چ لگ گئے علی اصغر دی ہچکی نکلی عزیزان گرامی قدر حضرات آخری واری پتر ابے لو ویکھے وہ پترہ والے ہو سارے انو پتر پیارے ہو کتابہ اس تو اگے کچھ نہیں لکھیا پر میرا وجدان آدھا ویک کیا دے ہو سڑوا بابا چنگا پانی پیوا ہے آئی تو تے آکھیا پانی پیلا سا تیر حرمل دا بھروایا آئی حسین پتر دیاں اکھا بند کیتیاں پترہ نو کنڈے چب جان بیانو سکون نہیں ہوندو اچھے جملہ سمجھیا جے امام علی مقام نے پورے جتنے شہید ہوئے کسے دی قبر بنائی اللہ تھوڑیاں اکھا سلامت رکھے جڑے روندے ہو عزیزان گرامی قدر حضرات جدو کوئی مر جائے نا تے بندہ آکے آکھے اللہ دا حکم تے پیارا ہو بھی لگ دے پر جڑا آکے سینے لگ کے رون لگ پوے نا لگ دے نو ساڈا ڈھیر پیارے رویا کرو تاکہ زہرا نو پتہ ہوئے میرے پتران دے غم وچ روندے روڑ نہ آوے تے منہ ضرور بڑھایا کرو عزیزان گرامی قدر حضرات امام نے ریت ہٹائی ہے تتی ریت پتر رکھے پتر رکھ کے جدو مٹی پاندے پہ نا تے دور تو ایک قافلے چو بندہ نکھڑے آیا اندے تھے حسین کوڑ ہے عزیزان گرامی قدر حضرات امام علی مقام فرما دے او مسافر کوڑ ہے جڑا کربلا وچ میرا نام لینے فرما دے مینوں پتہ کوئی نہیں تسی کوڑ میں مدینے دی گلی وچوں گزردا پیا ایک لڑکی مینو گڈڑی دے کے آکھیا ہے جے کوفے ول جاویں کوئی حسین ملی منو آکھی تیری دی سمرا تینوں سلام آدھی ہے عزیزان گرامی قدر حضرات امام گڈڑی لئیے شکریہ ادا کر کے گڈڑی کھولیے وچ خط لکھیا ہوا ہے تی فرما دیے السلام علیکم یا حسین بابا دی دا سلام ہوئی حسین خط پڑھ دے جاندے نے ادو اکھا وچوں آنسو نے تی لکھ دیے بابا ہن تے علی اصغر بولدا ہو سی ہن تے گلاں کردا ہو سی
حسین دی دا خط تے رکھے پدھیاں والے ہو اولاد والے ہو حسین اتنے رکھ کے فرمانے نے پتر علی اصغر تیری بہن نے خط گلی تے نڑیا دیے سب پردیسی وطنی آئے تو بھی اصغر موڑ بہارا تیگر ویڑے دو کڑیاں اپو اپنے ویر کھڑاور میرا مویاں سمجھ کے میں تو اپو اپنے ویر لکھاور امام علی مقام پتر دفنایا بندے آدھن پتران دا جنازہ چانو کھائے میں آنا چھڑ کے اوڑوں کھیل امام علی مقام پتر دفنا کے وہ مدینے ال کر کے فرما دے یا محمد نانا راضی ہو گئی تیرا دین بچ گیا عزیزہ نے گرامی قدر حضرات تائیں مڑسیاں نے جس نے حق کربلا میں ادا کر دیا اس حسین ابن حیدر پہ مصطفیٰ جان اور اسی بول کے آنے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے اور حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں اور نہر پر عباس کا بازو کٹانا مل کے آکھو اے حسین ابن علی تیرا زمان دے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا عزیزانی گرامی قدر حضرات اے اونے جن کو بیٹھے بٹھائے ستایا گیا جن کو دھوکے سے کوفے بلایا گیا اس حسین ابن حیدر پہ لا